ایک انگریز مسلمان ہو گیا، طارق جمیل اینڈ کمپنی دے ہاتھ ہوتے. ہنسنے والی باتیں نہیں ہیں یہ، سب رونے والی باتیں. ہنسنے والی کون سی بات؟ ہم ہنس سکتے ہیں جنہ دی دھی بڈھی عافیہ صدیقی 86 سال قید چھوڑ کے بیٹھی ہوئے امریکہ دی قید ہے، اسی کو ہسن دے قابل. شام وچ صحابہ دے مزار تے جناب صحابیات دے مزار تے حضرت سیدہ زینب دے مزار تے میں خود حاضر ہویا، اگلے وہ بھی اڑا دیتا. خالد بن ولید دا مزار بھی اڑا دیتا. حضرت ویس کرنی دے مزار تے میں حاضر ہویا، وہ بھی اگلے اڑا دیتا. حضرت مالک نخی تابی دا تین ہی مزار سن، عمار بن یاسر دا مزار بھی اگلے اڑا دیتا. اسی کو ہسن دے قابل ہے. میں ہسن واسطے گلا نہیں کردا، اے صرف جگان واسطے. اقبال کہندا واہ ناکامی متا، اے اقبال حال والا کہندا واہ ناکامی متا کارواں جاتا رہا اور کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا. یہ گلاں تو سنن واسطے تیار کوئی نہیں. ہاں جی لگیاں موجاں تے لائی رکھی سونے، پر ایسی گلاں کرنے کھا لیا سویرے کی کرنا ہے، دکان کیویں چلانی تے کارخانہ کیویں چلانا ہے. حضور دے دین نال کی ہو رہا یہ نال سانو غرض ہی کوئی. میں جڑی گل کرن لگا اور سمجھو، داتا صاحب علیہ رحمہ دے بارے میں گل کرن لگا، چونکہ آپ دا عرس مبارک قریب تو گزریا تے آپ والی بر صغیرن. اقبال کلندر لاہوری بھی خراج اقبال جنہ نام تے حال ہے، کہندا اے خاک پنجاب از دمیو زندہ گشت، صبح ماز مہریو تا بندہ گشت، سید حجویر مخدوم امم اور مرکد او پیر سنجر راہ حرم، بند ہائے کو سار سانگ سیخ در زمین ہند تخم سجدہ ریخ، پاس بان عزت ام الکتاب از نگاہش خانہ باطل خراب. توجہ، اویس رضا صاحب کراچی آ رہا ہے، ساڑھے بچے نوجوان ابھرتے بین الاقوامی نعت خان، محترم غلام مصطفیٰ صاحب، باقی بھی نعت خان، مولوی خادم بھی تواڈے سامنے آ گیا، روٹیاں کھا کے پھر کھائے گا. ایتھے نعت پڑھنی ایوان اقبال دی تپش، جناب رنگین ایتھے جناب لائٹاں لگیاں سپیکر لگے، ایتھے نعت نہیں. میں گل جڑی کر لگا بڑی توجہ نال سننی. علامہ فضل خیر آبادی خود لکھیا کہ میرے انہاں کپڑے بھی لا لے سن انگریزاں نے، منج دا لباس پوایا تے فرمایا مینوں پانی ایہو جہا دیندے سن جویں سب دا زہر ہوندا، تے مینوں روٹی ایویں دیندے سن جویں تنبا ہوندا. اس حالت وچ مٹی دے ٹوکرے چاہ کے منج دا لباس پا کے علامہ فضل خیر آبادی عربی زبان وچ حضور دیاں نعتاں لکھ دے رہے. اور میرے ہاں جی میں عربی کتاباں بھی لکھیاں، گرامر اتے لکھیاں، اور مینوں بھی بغیر لغت تے او دا اج بھی ترجمہ نہیں آتا جڑے علامہ نے ٹوکرے مٹی دے چاہ کے تے منج دا لباس پا کے حضور دے عربی زبان وچ قصیدے لکھے. میں اپنا خود اعتراف کر رہا کہ مینوں اج بھی بغیر لغت تو دا ترجمہ نہیں آتا. علامہ نے جڑے عربی دے لفظ استعمال کیتے، کیوں؟ ورنہ تے قید ہوئے پھر بندے نوں سزائے موت او کالا پانی بھیج دیتا جائے جتھے دی آب و ہوا. علامہ خود فرماندے کہ میں ویکھدا سی کہ زخم ہی جدوں ہودا نہیں ٹھیک ہویا تے فرماندے سن میں ویکھدا سی بھئی جیڑا مر جاندا سی ریت وچ دبا کے نہ کفن نہ دفن نہ جنازہ. علامہ خود فرماندے جس چھپر وچ مینوں رکھیا سن ہر ویلے تو پانی ٹپکدا رہندا سی، نہ دن آرام نہ راتی. فرماندے سن او دریا دا جڑا پانی سی او بھی کالا سیاہ سی. علامہ نے خود لکھیا اودے وچ، لیکن اس دے باوجود جدوں مٹی دا ٹوکرا چاندے سن تے انگریز تاڑیاں ماردے سن کہ اسی اتنا بڑا عالم اودے نال ظلم کر رہا ہے. تے آپ انگریزاں نو مخاطب کر کے فرماندے سن ظالمو لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی، میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن. تسی انہاں دے وارث بیٹھے ہو تے سٹیج تے انہاں دے وارث بیٹھے ہو. اہل سنت کیوں منہ چھپا کے جیون؟ میں ہن تے گل نہیں کرنا چاہتا ورنہ تقابل دی ایک بڑی بڑی گل ہے. مولوی جعفر تھانیسری وہ بھی 18 سال اتنے رہ کے آیا، انہیں کتاب لکھی کالا پانی، وہ بھی میرے کو آیا. میرے کو ساری کتابیں ہیں کالے پانی کے بارے جڑی لکھیاں علامہ نے بھی لکھیاں. میرا اور شغل تے ہے کوئی نہیں، نہ کدی کیبل ویکھی نہ کدی خبراں سنیاں. ہاں جی اور کام تے ہے کوئی نہیں، میں صرف کتابیں ہی پڑھنا. کدی میں خبراں بھی نہیں سنیاں. لوگ تے ویکھدے نا جناب فلماں ڈرامے، اے گلاں میں تاں کر رہا جنہیں فلماں ڈرامے ویکھ. یاد رکھنا جیڑا بندہ بد کردار ہوئے نا وہ کدی بھی دلیر نہیں ہو سکتا. بالکل جیڑا بندہ شراباں پیوے غیر محرم عورتوں ویکھے وہ بندہ کدی بھی دلیر نہیں ہو سکتا. یہ تاریخ چنج نہیں ہویا. دلیر بندہ ہمیشہ ہی ہوئے گا جے دل وچ حضور دی عظمت ہوئے تے او دا براہ راست حضور دے غلاماں نال تعلق ہو.
ایک انگریز مسلمان ہو گیا طارق جمیل اینڈ کمپنی دے ہاتھ ہوتے انہیں جدو مسلمان ہویا انگریز کہنے لگا یار میں تھوڑے قرآن وچ پڑھیا ہوں تو میرا بھی قرآن ہے کہ آصف بن برخیہ جناب سلیمان علیہ السلام دے امتی اک جھپکن تو پہلے تخت بلقیس لے آئے وہ دسو کنج لے آئے انگریز نے کہا کنج لے آئے ہوں انہاں کول جواب کی سی انہاں جدو نبی دی پاور نہیں مننی تے ولی دی پاور نہ مننی انہاں کول کوئی جواب کوئی نہیں قیامت تک انہاں کول کوئی بات نہیں خالی یہ تقریراں کر سکتے تے بندے کٹھے کر سکتے کانے دے مقابلے بھی پیر میر علی شاہ صاحب آئے اور قیامت تک بھی اگر کوئی روحانی طور تے اسلام دا جواب دے سکتا تے اہل سنت و جماعت دے سکتے ہیں اور کسی کو کوئی شاہ کوئی کانے دے مقابلے بھی پیر میر علی شاہ صاحب آئے سن کانے نے کہا میں نبی ہاں تے آپ گولڈ شریف تو چل کے آئے تو فرماؤ کانے ہاں تو کیڑے پاسوں نبی میں صدیاں بعد امتیاں ایتھے قلم دوات رکھ دیں دے جدا قلم خود چلے وہ حق تے وہ کانا انہیں کانے نے آنا بھی کوئی نہیں سی انہیں بگے پیر میر شیر کھڑیا پیر میر علی شاہ صاحب دے مقابلے کوئی نہ آیا کانا تے بعد لوگوں نے پیر میر علی شاہ صاحب نو چونڈی پا دیتی انہیں کہا شاہ جی قلم نہ چلدا تو پھر تسی تو ساڑا بٹھا بٹھا دیتا سی تے پیر میر علی شاہ صاحب جلال چاہ کے فرمایا جلیو میں آپو گل تھوڑی کی تھی میں نو رسول اللہ دا آرڈر سی میں اعلان کر دیتا میں گل مکانی بھی ہے ختم کرنی میں بس چلدے گل مکا دینی تواڈے نال تقریر وہ نہیں ہوندی جڑا بندہ آپوں کہو جی سبحان اللہ دائیں والے بھی کہو بائیں والے گل وہ جی کرو اگلے خود کہو نا سبحان اللہ زبردستی جنت درخت بھی کوئی نہیں لگدے ہاں جی تو ویسے بھی بوزدلاں نال میری گفتگو کدی ہوئی نہیں جدی بندے دی ٹنگاں ایویں کمی جا رہی ہون بوزدل بندے دا کام ہی کوئی نہیں حضور نال پیار کرنا ایتھے میں ایک نوجواناں نال ایک گل کر جاواں ایک نوجوان سی ساڑھے بزرگاں نے لکھیا مند نے ایک نوجوان سی وہ درود شریف پڑھ پڑھ کے دعاواں منگدا سی یا رسول اللہ مینوں دیدار کراؤ مینوں دیدار کراؤ ایک دن کرم ہو گیا ویکھیا تے نبی علیہ السلام ایک سواری تے سوار ہو کے تشریف لے جا رہا ہے چاروں یار حضور دے نال بیٹھے اور نوجوان بھی پیچھے پیچھے نسی جاوے سواری پہاڑ چڑھن لگی انج درمیان جا کے سواری گئی روک گڈی او نوجوان نسیا پتھر تلاش کرن بھئی میں ٹائر تھلے دیواں وڈے وڈے پتھر سن انہوں لبھی کوئی شے نہیں حالانکہ او دے وامو گمان جنہ دے صدقے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا گڈی پیچھے کیویں آنا سی وہ اصل تے لڑکوں تے بچے دا امتحان سی وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے اے اقبال کلندر لاہوری کہندا لو بھی تو قلم بھی دروا شوق تیرا ہونے دا میں ترجمہ نہیں کرتا ورنہ لوگوں کو ہضم ہی نہیں ہونا اقبال کہندا قیامت تک جدو عشق دی گل ہوئے گی تے سمجھ لویں محمد عربی دا غلام ہے تے جدو عقل وچ کوئی لے آئے گا تے سمجھ لویں ابو لہب دی نسل اللہ اکبر ایتھے اقبال گل کیتی با خدا در پردہ گویم بات گویم آشکار یا رسول اللہ او پنہاں تو پیدا ہے من اقبال کہندا یا رسول اللہ اللہ سے تو پردے میں بات کرتا ہوں آپ سے آمنے سامنے بات کرتا ہوں